تن مرشد سبق پڑھایا ہے بولو لا الہ الا اللہ لوک لکھا دات بنائے نے سٹا دات اللہ خدا جنہ دا کلا خدا ہے اچھی کہو سبحان اللہ لوگ لکھا دات بنائے نے سٹا دات کلا خدا اے اللہ سارا جگہ بنایا ہے پر افضل انسان بنایا ہے بندہ ساجد تو مسجود اللہ بندہ عابد تو معبود اللہ دنیا آخر مٹ جاوے گی بس تیری ذات بقا لوگ لکھا دات بنائے نے سڈا دات کلا خدا خدا وہ جنو چاہے اللہ دے بے عطا وہ کتے دیا دیا کتے کچھ نہیں دیتا لوکی در در منگ دے پھر دے نے قبراں تے ریڑ دے پھر دے نے لوکی در در منگ دے پھر دے نے قبراں تے ریڑ دے پھر دے نے کچھ نہیں غیرا کولو ملنا ایویں کرنا تو زندگی تباہ لوکا لکھا دات بنائے نے ساڈا دات کلا خدا او کوئی لور جاوے کوئی پاک پتن کوئی اجمیری کوئی کوٹ مٹھن اصل لکھا دات بنانے نے اصل در در دھکے اصل لکھا دات بنانے نہیں اصل در در دھکے کھانے نہیں ایک دیدار تے سجدے کر کے ایک دیدار تے سجدے کر کے دینا رو رو رب نو منا لوکاں لکھا دات بنائے نے سڈا دات کلا خدا